آج کا دن حضرت امام حسین علیہ السلام کی ولادت کا دن 3 شوال، اسی بات کا فائدہ اٹھاتے ہوئے آپ کی سماعتوں کی نظر بالکل نیا کلام آئے جگتے سگی مولا حسین، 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 اے لال علی دا زہرا دا چین، آئے جگتے سگی مولا حسین۔ یہ کلام ان قریب مارکیٹ میں ریلیز ہونے والا ہے۔ ترے شہبان کو جگتے آیا آکے سونے نبی فرمایا، میری زندگی دا سرمایا، اے سونا جے زہرا جایا، میں بھی اس دا جس دا حسین، میں بھی اس دا جس دا حسین، میں بھی اس دا جس دا حسین، اے لال علی دا زہرا دا چین، آئے جگتے سگی مولا حسین، آئے جگتے سگی مولا حسین۔ سنی سارے خوشیاں مناویں، مولا علی دے نعرے لاویں، عرشاں والے پھل برساویں، فرشاں والے گیت پگاویں۔ اج دنیا تے آیا مولا حسین، اج دنیا تے آیا مولا حسین، اج دنیا تے آیا مولا حسین، اے لال علی دا زہرا دا چین، آئے جگتے سگی مولا حسین، آئے جگتے سگی مولا حسین۔ زہرا دے گھر خوشیاں آئیاں، جبریل آ کے مبارکاں دتیاں، خوش ہوندیاں نے زہرا جائیاں، بہنا اپنے ویر نو ملیاں، روے جگتے صدا وسدا حسین، روے جگتے صدا وسدا حسین، روے جگتے صدا وسدا حسین، اے لال علی دا زہرا دا چین، آئے جگتے سگی مولا حسین، آئے جگتے سگی مولا حسین۔ حسن نے ویر حسین کو جایا، منہ چوم کے گل نال لایا، پاک حسن نے اے فرمایا، کرما والا دن اج آیا، آیا میرا سونا بیرا حسین، آیا میرا سونا بیرا حسین، آیا میرا سونا بیرا حسین، اے لال علی دا زہرا دا چین، آئے جگتے سگی مولا حسین، آئے جگتے سگی مولا حسین۔ کمال ذکر حسین دا کر لے، اپنی جولی خوشیاں بھر لے، دنیا تو ڈرنا ہے وے، صرف حسین دا پلہ پڑ لے، سونا کرم کرے گا مولا حسین، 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 اے لال علی دا زہرا دا چین، آئے جگتے سگی مولا حسین، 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 اے لال علی دا زہرا دا چین، آئے جگتے سگی مولا حسین، آئے جگتے